واللہ میرا دین تے ایمان صحابہ، واللہ تیرا دین تے ایمان صحابہ، محبوب نبی پاک دے ذیشان صحابہ، صحابہ ننگر گندے تا اسلام نہ گندا، گر گر دے وچ اللہ دا قرآن نہ گندا، گر گر دے وچ آقا دا فرمان نہ گندا، سانوں بھی بنایا گے مسلمان صحابہ، سانوں بھی بنایا گا مسلمان صحابہ، واللہ میرا دین تے ایمان صحابہ۔ جملے تے غور کرنا، چھوڑے نہ بحر بر سمندر تے جزیرے، ہے کون رسالت دے مبلغ تے سفیرے، چھوڑے نہ بحر بر سمندر تے جزیرے، ہے